بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ جی، اس ٹائم جیہڑا نا اسی آ گئے آں فروٹ منڈی تے۔ انشاءاللہ فروٹ منڈی آ کے پتہ کرنے آں کہ ایہدے کی حساب کتاب ہے۔ تاریخ اج 28 ہے تے جمعے دا دن ہے۔ اللہ تعالیٰ سب دے نصیب کرے جمعہ پڑھنا، اور نماز وی پڑھو تے جمعہ وی پڑھو، تہانوں سکون آئے گا۔ تے انشاءاللہ اللہ سوہنا خیر کرے گا۔ تے کوشش کرنے آں کہ ایدوں وی پتہ کرنے آں کہ ریٹ the اج کی حساب کتاب ہے، کیونکہ کل میں فروٹ دی نہیں ویڈیو بنائی سی۔ اج میں انشاءاللہ جیہڑا نا فروٹ منڈی آیا ہویا تے انشاءاللہ ایدے پتہ کرنے آں کہ کی حساب کتاب ہے۔ ہاں، ویڈیو پوری ویکھی کرو، پوری ویڈیو ویکھو گے تے تہانوں پتہ لگے گا بھئی کی حساب کتاب، کی ریٹ شیٹ چلدا پیا اس ٹائم منڈی دا، کیونکہ ظاہر ہے باہروں تساں خریدنا ہے تے فیر تہانوں وی معلومات ہووے کہ کی حساب کتاب جیہڑا نا اس ٹائم چلدا پیا منڈی دا۔ کہ کیلا کی حساب، کیلا جیہڑا نا، کیلا تاں بہت سستا ہے نا، 60 وی ہے، 70 وی ہے، 80 وی ہے، 100 وی ہے، اوہ یعنی کہ مختلف ریٹ ہے۔ باقی ریٹ جیہڑا نا اچھی لگے تے لائک سبسکرائب ضرور کر دینا، شیئر وی کر دینا۔ باقی انشاءاللہ کوشش کراں گے، پچھاں گے کہ اج دا کی ریٹ ہے۔ اج میرے حساب کتاب نال جیہڑا نا امرود دا جیہڑا ریٹ ہے نا، اوہ تھوڑا جیہا ڈاؤن ہے اگے نالوں۔ امرود the rate اج تھوڑا جیہا ڈاؤن ہیگا۔ باقی فیر لالا جی، السلام علیکم۔ لالا جی، اج امرود the rate down نہیں اگے نالوں؟ اگے نالوں 400-500 روپے نگ دا۔ تھلے ہے نا۔ جیہڑی اچھی چھلی ہے، اوہ کنے دی جا رہی ہے؟ اچھی چھلی 1700-1800۔ 17-18، اونا ہی امرود ہوندا ہے۔ امرود 14-15 کلو۔ چلو، اونا لالا۔ 15، 16، 17 وی نکل آوندا۔ 17، جے 17 نال 17 کرو تے فیر اوہ 100 روپے پے جاندا ہے۔ ہاں، تقریباً اینا کو پیندا ہے۔ ٹھیک ہے نا، 100 روپے پے جاندا ہے۔ اگے تاں 180، 90 تک جاندا پیا سی۔ ہاں جی۔ لیکن ہن چلو تھلے آ گئے، بڑی اچھی گل ہے، چیز تھلے آنی چاہیدی، کیونکہ سودے اج کل بہت تیز ہیگے سی۔ ویکھو نا جی، اج جیہڑا امرود ہیگا نا، امرود the rate اگے نالوں جیہڑا نا تقریباً 500-700، 800 جیہڑا 1000، یعنی کہ اوہ 1000 مگروں جیہڑا نا، یعنی کہ 300-400 جیہڑا نا اوہ نگ تھلے ہے اس ٹائم فی الحال اس طریقے، کیونکہ ایہہ ہے امرود ہیگا اس ٹائم سیزن دا، کیونکہ ایندا سیزن ہیگا اس ٹائم۔ باقی اللہ دی مہربانی نال اگے وی پتہ کراں گے، کوشش کراں گے کہ ہور سستا۔ ساڈی کوشش ایہہ ہوندی کہ جتھے سستا زیادہ سودا ہووے نا، سودا وی چنگا ہووے، سستا ہووے، اوہ تہانوں دکھایا جاوے، اوہدی معلومات دتی جاوے۔ تے باقی جے اگر سودے ہی ایڈے مہنگے ہوون تے فیر اسی کی کر سکنے آں؟ فیر اسی وی مجبور ہو جانے آں، صرف ریٹ تاں ضرور دینا ہوندا تہانوں۔ باقی امرود اس ٹائم بہت پیور تے بڑا چنگا آ رہیا۔ حاجی صاحب، کی حال، ٹھیک ہو؟ امرود بڑا زبردست آ رہیا اج۔ 100 روپے جیہڑا ہے نا، اوہ منڈی the rate ہے، 100 روپے جیہڑا ہے نا منڈی وچ پے رہیا اس ٹائم کلو، ٹھیک ہے نا؟ اللہ، کنے دی دھڑی لائی انار؟ سدھا 500 روپے کلو۔ ایہہ گل ٹھیک کیتی، مزہ تاں ہویا نا، سدھا ڈائریکٹ 2500، کوئی رولا نہیں۔ ویکھو جی، انار، ایہہ اوہی انار ہے کہ جیہڑا 1000 روپے وی نہیں ملدا پیا سی۔ اوہی انار ہے کہ جیہڑا اج جیہڑا نا تہانوں 500 نوں یعنی کہ جیہڑا نا کلو ملدا پیا۔ ایہہ وی بڑی اچھی گل ہے، ایہہ وی تھلے آ گیا۔ 150 روپے کلو۔ ہاں، 150 روپے کلو پپیتا، 150 روپے کلو۔ ٹھیک ہے نا؟ ایہہ اچھا، اگے ہن جیہڑا نا چنگا مال، جیہڑا بہترین مال، جیہڑا جنوں کہندے نا مال ہے، اس مال تے آئے آں۔ ریٹ پچھاں گے، فیر وزن پچھاں گے، تہاڈے سامنے پچھاں گے، نہ ایدھے پچھاں گے، نہ اودھے پچھاں گے۔ ٹھیک ہے نا؟ جناب، السلام علیکم سر، کی حال ہے؟ ٹھیک ہو؟ ویکھو جی، تیرا مال مشہور ہیگا۔ ٹھیک ہے۔ السلام علیکم سر۔ سر، کی حال؟ ٹھیک ہو؟ سر، تہاڈا مال جیہڑا نا مشہور ہیگا۔ جی، جی۔ کہ چنگا مال ہوندا ہے، ستھرا، ہر بندہ تہاڈی تعریف کردا ہے، ٹھیک ہے نا؟ کہ ایندے وچ کوئی ایسا سانوں گلہ شکوہ نہیں آندا، اتوں توں لے کے تھلے تک جیہڑا نا۔ سر، ایندا وزن کنا ہے چھلی دا؟ وزن سر ایندے چ اس ٹائم موجودہ جیہڑا وزن جے 16 توں 17 کلو وزن جے۔ اس ٹائم ریٹ کی ہے؟ ریٹ جیہڑا نا 1000 توں لے کے 1800 تک چنگا امرود ملدا ہے۔ چنگا امرود 1000 توں لے کے 18؟ 1800۔ ایہہ کی گل کر دتی؟ ویکھو، جنہاں دا تھوڑا جیہا وزن کم ہے، اوہ 1000-1200 دے۔ جنہاں وزن 17 کلو، 18 کلو ہے، اوہ 18 کلو، 100 روپے کلو امرود۔ اچھا، کوئی بندہ تہاڈے کولوں امرود جیہڑا چنگا خریدن والا ہے، جی، جی۔ اوہ تہاڈے نال رابطہ کرے تے فیر اوہناں رابطے دا؟ اسی رابطہ کر کے اوہنوں سودا چنگا دیاں گے۔ مثلاً رابطہ کیویں اوہدے نال کرو گے؟ اوہ تہاڈے نال کیویں کر سکدا ہے؟ کوئی سانوں فون نمبر ساڈے کول جائے یا اسی اوہنوں دئیے، تاں ہی رابطہ ہونا ہے۔ نمبر بولو فیر وچ۔ نمبر میرا سر 0323 4572602۔ ویکھو بھئی جیہڑا شوقین آدمی ہے نا، ہاں جی۔ امرود دا شوقین آدمی، اوہ کہندا یار میں چنگا مال خریدنا ہے، جی، جی۔ ویچنا وی چنگا ہے، عوام کول پیسے وی چنگے لینے۔ ہاں جی۔ نمبر اوہناں دس دتا ہے۔ جی۔ رابطہ کرو، ریٹ پچھو، جی، جی۔ وزن پچھو، جی۔ دل مطمئن ہووے، اک واری لے جاؤ، غلامہ دیو، فیر میرے سامنے وی آ جاوے۔ الحمدللہ، امرود غلط دیاں گے، اسی ڈبل پیسے دیاں گے اوہناں نوں، ڈبل۔ ٹھیک ہو گیا جی، ٹھیک۔ ساڈے نال رابطہ کرن، سودا جیہو جیہا کہن گے، اوہو جیہا اللہ دے حکم نال ملے گا۔ ٹھیک ہے؟ ٹھیک ہو گیا جی۔ کیونکہ میں اکثر آنا نا، جی، جی۔ میں پوری منڈی پھرنا۔ جی، جی۔ میں جدوں تہاڈے مال تے آنا نا، ہر بندہ مینوں کہندا، یار، اوہناں کول مال ٹھیک ہے۔ جی، جی۔ ستھرا مال دیندے نیں۔ ہاں جی۔ تھلے توں لگ تے اکو جیہا مال آندا ہے۔ ٹھیک ہو گیا۔ بعض اوقات کئی ایسے لوک وی ہن، اوہ کہندے نیں، یار، اسی باہروں مال لئیے نا، ہاں جی۔ اک دھڑی چنگی نکلدی، تھلے دو دھڑیاں اوہ فارغ ہو جاندی۔ ہاں، اوہ سانوں پیسے پے جاندے۔ ہاں جی۔ باقی جی چنگا مال خریدنا ہووے، فون نمبر آ گیا تہاڈے کول، تسی خرید سکدے نیں اچھے مال دا جیہڑا نا۔ ایہہ بھائی ہوری وی ایتھوں ہی لے کے ویچدے نیں۔ اک دن ایہہ پوری پیٹی خریدی سی ایہناں نے، ویہندے پئے سی تے میں ایہناں دے کول کھلو رہیا سی تے پوری پیٹی ویکھی سی، میں خود وی ویکھی سی اور اوہناں نے کہیا سی ایہناں دا مال بڑا اک برانڈ مال ہوندا، کمال دا مال ہوندا۔ تھلے توں لگ تے اتے تک اکو جیہا مال ہوندا، کوئی ایہدے وچ جیہڑا نا، ایہہ جیہڑیاں ایہہ ہوئیاں پئیاں نا، پیکنگ ہوئیاں پئیاں نیں، ایہہ تسی ویکھ لو کہ ایہہ چھوٹیاں منڈیاں تے جانیاں۔ بعد جیہڑی سارے شہر ہے، چھوٹے شہر ہن، اوہناں وچ ایہہ سارا مال ہے جیہڑا پیکنگ ہویا پیا، ایہہ سب اوہدے جائے گا۔ ایہہ چھوٹیاں منڈیاں تے جا کے تے فیر اگے اوتھے وی ایہناں دے وقت مختلف جیہڑا نا بولی ہوئے گی۔ اگر کسے جوس پینا ہووے تے بھائی ہوری کھڑے ہوندے نیں، جیہو جیہا دل کرے مرضی پیو، تہاڈا دل سکون نال بھر جائے گا۔ ایہہ ٹھیک ہے نا، بہترین۔ لالا، کنے دا توڑا ہے؟ 2200 دا، 2200 دا توڑا ہے۔ لالا، ایہدے چ اندازہ ہوئے گا کہ دانے کنے ہو گئے؟ 400؟ 250 دانہ ہوندا جی، 250 جیہڑا نا دانہ اوہ کہہ رہے نیں، ٹھیک ہے نا۔ اگے سٹے the rate پچھاں گے کہ سٹے دا کی ایس ٹائم چلدا پیا ریٹ، ٹھیک ہے نا۔ کیونکہ کوشش کراں گے سٹے the rate we پچھ کے تہانوں دسیے بھئی دھڑی کی ریٹ چلدا ہے۔ ایتھے ویکھو نا، ہر چیز ملدی، مکئی دے جیہڑے پھلیاں والی اوہ وی ملدی، کڈھی ہوئی جیہڑا ہے کہ دوسری مونگ پھلی اوہ وی ملدی ہے۔ باقی ہور سر کی حال؟ میں کہیا سر اج سٹا کی وٹا پایا؟ 150 روپے دھڑی، 150 روپے دھڑی، 17، 18 سٹے سکون نال چڑھ جاندے نیں۔ ہاں، ویکھو نا جی، اگر کوئی کاروبار، ہیں؟ سر چلے گئے نیں تے پنجابی شروع کرنا ایہہ کم۔ سر ویکھو نا، محلیاں وچ اوہ وی تاں ویچدے نیں نا، اوہ وی تاں انسان ہے نا۔ ساڈے پنجابی وی کرن، ایتھوں دو دھڑیاں لے جاون، شام نوں کھلی روٹی۔ اوہ وی 50، 60 دا سٹا ویچدے نیں، ایہہ وی 50، 60 دا سٹا ویچن کھان، روٹی کماون، بچیاں جوگے روٹی۔ جیہڑے ویہلے ایویں بھج پیندے نیں، ویہلے ساری دیہاڑی پھردے نیں، اوہ آون کم کرن کھان۔ 150، 300 روپے دی لے کے ابال کے یا ایہناں نوں کیری وچ بھن کے سکون نال اپنا کم کر سکدے نیں۔ 50 دے حساب نال کنے پیسے بن جاندے نیں؟ ہاں، بس گل اصل ایہہ ہے نا کہ اصل کم چور ہے نا، مصیبت ہے نا۔ کم چور نہ ہون تے رزق روٹی کماندے رہون، اللہ دی ذات تے تقویٰ رکھن نا، تے مالک رزق وی دے دیندا ہے۔ ویکھو جی، ایس ٹائم جیہڑا نا 150 روپیہ جیہڑا وٹا ہے نا، چنگی چھلی دا، اوہ پیا ہویا ہے، ٹھیک ہے نا۔ تے دو دھڑیاں سکون نال بندہ لوے نا، دو دھڑیاں ویچے۔ لالا، اج گنیری دا کی ریٹ ہے؟ 250 دی دھڑی، 50 روپے کلو۔ گنیری 250 روپے دھڑی، 50 روپے کلو۔ ٹھیک ہے نا؟ ایسے تے ویڈیو کی تہانوں، تے تسیں ایہہ بی بی تک گل جاندی نہیں ساڈی، مریم تک گل پہنچے تے فیر میں گلاں کراں تہاڈے نال۔ اللہ پہنچائے گا۔ اللہ تے پہنچائے گا، تسیں اللہ دے بندیو، ایہہ اوہدے تک پہنچنی چاہیدی ہے نا۔ عوام نال ظلم ہوندا پیا، جیہڑے غریب لوک نیں باہر۔ ایمانداری دی گل ہے، اسیں پکے نون لیگی پئی، میرے سامنے اوہناں دے خلاف کوئی گل کردا سی نا، تے میں لڑ پینا ساں، لیکن ہن اوہناں دے خلاف میں بولنا۔ غریباں لوکاں نال ظلم کردے پئے نیں۔ اوہناں نوں نہیں ایس چیز دا پتہ کہ ساڈا ملک، اوہ باہر دے ملک سمجھدی پئی ہے۔ اللہ دی ایہہ بندی ہے، اپنے ملک دا دیکھے۔ ساڈے ملک دے وچ غریب لوک زیادہ نیں۔ ریڑھیاں والے کی کرن؟ سب توں زیادہ نقصان ساڈا ہو رہیا ہے۔ ریڑھیاں والا جیہڑا سودا لے جاندا ہے، اوہناں دا چک کے پیراں والے لے جاندے، کوئی لے جاندا، پیسے ساڈے رکدے پئے۔ ساڈے نال ظلم ہیگا، گاہکاں نال وی ظلم ہے۔ یار، کوئی خدا دا خوف کرن، پتہ نہیں کی ریٹ اوئے جس بھا وی وکن یار، کی وکدے پئے نیں؟ ہن 500 دا تے 600 دا مال وکدا پیا۔ 500 روپے نقد دا خرچہ ہوندا اچار۔ 36 دانہ۔ ہاں، ظاہر ہے خرچہ ہوندا اے۔ 100 روپے دا کی دے گا کوئی؟ دے گا کوئی؟ ایتھے کہہ دین گے ٹماٹر مہنگا ای اے، مہنگا بہت ہو گیا جی، بہت مہنگا ہو گیا۔ او یار، ایہہ آپ ای سستا ہو جاندا ہر چیز، کھاد سستی دین۔ باغاں والے نوں کوئی سہولت تے ملے، خالی اے سستا کرو۔ سستا کس طرح ہوئے؟ پٹرول سستا دین، ڈیزل سستا دین، آپ ای سستا۔ اللہ پاک ایہناں نوں ہدایت دے۔ اللہ تعالیٰ، اللہ تعالیٰ۔ موسمی the rate جیہڑا صحیح جینوئن؟ موسمی جیہڑی چنگی اوہ وکدی پئی اوہ 700 روپے دی۔ 700 روپے دی۔ اس طرح درمیانی وکدی پئی اوہ 450-500۔ ٹھیک اے، جیہڑی چنگی موسمی اوہ 700 روپے دی۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا جی۔ ویکھو جی، اوہی اوہ کہندے نیں مسائل ایہناں نوں جیہڑے آ نا، اوہ کہندے نیں اسی ایتھوں سودا لے، جدوں اسی ویچ دیندے آں نا، ساڈے کول سودا لے، سارے نقد تاں نہیں جاندے۔ جدوں جاندے نیں اگے ریڑھیاں چکیاں جاندیاں، ساڈے پیسے مارے جاندے نیں۔ اوہ مسئلہ ایہو ای ہیگا کہ جیہڑے لے جاندے نیں اوہ بھاویں اوہناں وٹ دونے لین، اوہناں کہنا نہیں جی، اوہ تاں سارے ای چک لے گئے۔ کئیاں دی چک کے لے جاندے وی نہیں تے اوہ وی کہہ رہے نیں ساڈا چک کے لے گئے۔ ہاں، ایہہ گل ایہو ای نا، روٹین بن گئی اے نا، نہیں چکی جاندی نا، اوہ وی کہندے نہیں جی، ساڈی تاں ریڑھی چکی گئی۔ ایہہ تاں حساب ہو گیا نا، نمک وی پانی دے وچ ہیگا سی تے وٹا وی پانی پانی دے وٹا، ایہہ صحیح۔ وٹا کہوے میں سارا کھرنا پیا۔ صحیح گل۔ نمک ہیگے آں، اسی تے کھرنے۔ ہاں، صحیح گل اے، گل تاں حقیقت اے نا۔ ویکھو بھائی ہوراں دی بالکل ایہہ گل حقیقت اے۔ کئی گاہک بڑی زیادتی کر رہے نیں، کئی گاہک جیہڑے نا اوہ بڑی زیادتی کر رہے نیں۔ اگے ہن اسی آ گئے موسمی والی سائیڈ تے، کیونکہ موسمی the rate we پچھاں گے تے فروٹر the rate we پچھاں گے، مالٹے دا وی ریٹ پچھاں گے، گریپ فروٹ دا وی ریٹ پچھاں گے۔ کیونکہ ہن ماشاءاللہ ویکھو نا، کلر اینا پیارا آ گیا نا، پتہ لگدا اے کہ واقعی کلر اے۔ اچھا، جیہڑا موسمی the rate چلدا پیا نا، جیہڑا اسی معلومات کیتی اے ریٹ دی، 650 توں لے کے 600 تک، 620 تک جیہڑا نا ایس ٹائم جیہڑا نا موسمی the rate چلدا پیا۔ اگے فروٹر دا انشاءاللہ جتھے سانوں معلوم ہویا کہ اچھا مالٹا پیا یا اچھا فروٹر پیا، اوہ تہانوں۔ تہاڈا سر کنے کنے دا؟ 350 روپے۔ ایہہ 350۔ دانے کنے سر؟ 60 دانے۔ 60 دانہ۔ تے ایہہ والا؟ اوہ وی 60 دانے۔ اوہ وی 60 دانہ۔ 350 روپے دا 60 دانہ، یعنی کہ پنج، اچھا، 370 روپے دا۔ چلو، 370، 20 لاگا لا لیندے۔ 20 لاگا لا کے نا 370 روپے دی، یعنی کہ جالی اے، 60 دانے نیں، پنج درجناں نیں۔ ٹھیک اے نا؟ اسے طریقے اگے انشاءاللہ ایہہ چھانٹاں نیں۔ ایہہ جیہڑی اے نا، ایہہ چھانٹاں نیں۔ ایہہ 300، 350، ایہہ جیہڑی پئی اے نا، ایہہ موسمی، ایہہ 300، 350 تے 250 ایتھے جیہڑا چلدی پئی۔ لیکن جیہڑی چنگی موسمی اے، چنگی موسمی the rate 620، 650 تک جیہڑا نا ایس ٹائم موسمی the rate اے۔ لیکن جیہڑا چنگا فروٹر اے، اوہدا وی انشاءاللہ کوشش کراں گے، اوہدا وی ریٹ پچھاں گے تے ریٹ پچھ کے تہانوں انشاءاللہ دساں گے کہ چنگے فروٹر دا کی ریٹ ایس ٹائم جیہڑا نا جا رہیا۔ باقی جیہڑا موسمی the rate اے نا، موسمی دا تقریباً ریٹ ایتھے ای ٹکیا ہویا، ٹھیک اے نا۔ حاجی صاحب، السلام علیکم۔ امرود دا کی حال اے؟ امرود دا حال بہت نارمل اے۔ اج ریٹ سستے نیں کہ مہنگا؟ ایہہ عوام نوں دسو۔ اج ریٹ سستا ہیگا تھوڑا۔ تقریباً منڈی the rate کی اے ایس ٹائم کلو دا؟ ریٹ اے جیہڑا 20 کلو، 18 کلو امرود اے نا، اج 2000، 1800 دا وکدا پیا۔ وی آئی پی امرود اے بھائی، جیہڑا کہ 2400، 2500 دا وکدا اے۔ ہاں، صحیح گل اے۔ اج ریٹ تھلے آ گیا۔ یعنی کہ اج 100 توں وی تھلے ریٹ۔ جیہڑا نارمل امرود اے، اوہ وکدا پیا 1500، 1600 دا، 1400 دا۔ اونا ای وزن ہوندا اے؟ اونا ای وزن ہوندا، 100 روپے کلو فرق۔ یعنی کہ 100 روپے کلو تاں ہے نا ریٹ۔ ظاہر اے جیہڑا بندہ لے جائے گا، اوہنے نمک وی لانا اے، شاپر وی لانا اے۔ 150 روپے کلو ویچے گا۔ 150 ویچے گا تے فیر برانڈ امرود اے، 200 روپے کلو ویچے گا۔ ہاں، ایہہ وی گل ٹھیک اے۔ جیہڑا برانڈ امرود اے، اوہ 200 روپیہ ویچے گا۔ ٹھیک اے، اوہنے گل صحیح کیتی، جیہڑا برانڈ امرود اے، اوہ 200 ویچے گا۔ حالانکہ اوہ پیندا ایتھے جیہڑا نا پیا 100 روپے، ٹھیک اے نا، تے ویچے گا اوہ 200، ٹھیک اے۔ اوہدی وجہ ایہہ اے کہ بس تھوڑا سوہنا ہوئے گا۔